بہت زیادہ عبادات نے اللہ سے جلا دیا. میں تمام عبادتاں دے وچوں ایک جڑی اہم عبادت میں انشاءاللہ العزیز اس عبادت کا تذکرہ کرنا چاہنا ہاں جنہوں نماز کیا جاتا ہے. نماز ایک بڑی اہم عبادت ہے. نماز اتنی اہم عبادت ہے کہ نماز دے ذریعے بندہ اپنے رب دے نال ہم کلام ہوندا ہے. پنجابی دے اندر ایویں سمجھو کہ نماز اللہ رب العالمین دا ٹیلی فون ہے. جویں نماز اندر بندہ آ کے کھڑا ہو گیا ایویں سمجھو نے رب دے نال کار ملا لے. جدو بندہ سورہ فاتحہ پڑھتا ہے نا تو اللہ رب العالمین اپنے بندے دے ہر ایک کلمے دا بندے دا جواب دیتا ہے. اللہ سبحانہ جلال اپنے بندے نال گلاں کردا ہے. میرے محترم بھائیو، نماز کی اہمیت بہت زیادہ ہے. نماز کی فضیلت بہت زیادہ ہے. پہلے بھی خطبات جمعہ دیتے ہو چکے ہیں، دروس ہو چکے ہیں، لیکن جڑی آج میں گل بیان کرنا چاہنا وہ بڑی توجہ طلب ہے. ایسی نماز کہ جڑی رب قبول ہی نہیں کرتا. ایسی نماز جڑی رب قبول ہی نہیں کرتا. میں ایسی نماز کا تذکرہ کرنا آج دے جمعے اندر ذرا توجہ کرنا. اسی آج یہ فیصلہ کر کے اٹھنا ہے اور سوچ کے اٹھنا ہے اور ایک فکر لے کے جانی ہے. اس چیز تے غور کرنا ہے، تدبر کرنا ہے کہ سانو اتنے سال ہو گئے نے نماز پڑھتے ہاں. جڑیاں آج میں گلاں بیان کرنیاں نے، جڑیاں آج میں نمازیاں دیاں کمیاں اور نقص بیان کرنے نے، کیا وہ نقص وہ کمیاں ساڈے اندر موجود نہیں؟ اگر وہ ساڈے اندر موجود نہیں تو پھر میرے محترم بھائیو سمجھ لو کہ ساری ایک بھی نماز پڑھی ہوئی رب نے قبول نہیں جے کیتی. میں اپنے کولوں نہیں کہندا، میں حدیث پاک وچوں اور قرآن وچوں ایک گل ثابت کراں گا کہ انہاں لوگاں دیاں نمازاں کوئی اللہ قبول ہی نہیں کردا جنہ نمازاں دے اندر اے نقص پائے جا جڑے میں بیان کرنے. توجہ کیجئے، 60 سال 70 سال 80 سال یا میرے نوجوان 25 سال 20 سال 30 سال 35 سال ہو گئے نمازاں پڑھ دے ہیں، رب دے سامنے متھے ٹیک دے ہیں. میرے محترم بھائیو، پیشانیاں تے محراب بن گئے اور ساڑھے جسم تھک گئے، لیکن ساڑھے نماز دے جڑے نقص سن کمیاں ساڑھی نماز اندر جڑیاں او اوویں دیاں اوویں موجود ہیں. میں 2 جمعے پہلے مکمل نماز کا طریقہ جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو سکھایا، صحابہ کرام نے تابعین نو سکھایا، تابعین نے تبع تابعین نو سکھایا، چلدے محدثین تک علماء نے پھر سانو سکھایا، ساڑھے اساتذہ نے سانو پڑھایا، اور پھر وہی میں انشاءاللہ تواڈے سامنے بیان کر چکے ہوں. انسان ہوندے ناتے انسان دے کولوں کو تھوڑی بہت ہی کمی رہ جاندی، لیکن حد المکان ساڑی کوشش ہونی چاہیے کہ ساڑے اندر ساڑی نماز اندر کوئی کمی کوئی نقص رہے. آئیے ذرا توجہ کیجئے، میں انشاءاللہ العزیز کوشش کراں گا تو ہم بات سمجھ آئے اور دلیل دینا انشاءاللہ گفتگو کرندہ میں آتے ہیں. اللہ دے حضور دعا ہے اللہ سبحانہ جلال شان سنا کے اپنی اصلاح کر دی اللہ توفیق عطا فرمائے. میرے اور دوسرا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا فویل للمصلین الذین
ہم عن صلاتہم ساہون، فرمایا ہلاکت ہے نمازیاں واسطے، تباہی ہے نمازیاں واسطے، بربادی ہے نمازیاں واسطے۔ یا مفسرین نے ترجمہ ایک ہی ہے، ویل ایک گڑھ ہے جہنم دا، فرمایا ویل ہے نمازیاں واسطے۔ اللہ سونیا وہ بندے نماز بھی پڑھ دینے، اللہ نمازیاں واسطے ہلاکت کیوں ہیں؟ اللہ نمازیاں واسطے تباہی تے بربادی کیوں ہیں؟ اللہ تو جہنم دا گڑھا نمازیاں واسطے کیوں بنایا ہے؟ اللہ جلال فرماتے نے انہاں نمازیاں واسطے الذین ہم عن صلاتہم ساہون، فرمایا دنیا کائنات دے لوگوں ایسے نمازی جڑے اپنی نمازاں دے اندر غفلت اختیار کر دینے۔ توجہ کیجئے، میں ایسے نمازی دا تذکرہ کرنا چاہنا ہوں جڑا بندہ نماز تے پڑھدا ہے لیکن با جماعت نہیں پڑھدا، نماز تے پڑھدا ہے جماعت جدوں ننگ جاندی ہے بعد تر نماز پڑھدا ہے۔ یا ایسا نمازی اذان سنتا ہے اپنے کام کار اندر لگیا رہندا ہے، اپنی دکانداری اندر لگیا رہندا ہے۔ میرے محترم بھائیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایسے لوگوں واسطے بڑی سخت وعید فرمائی اور سخت ناراضگی کا اظہار فرمایا۔ میرے پیغمبر صحابہ کرام نے فرمایا کردے سن، میرے صحابیوں میرا دل کردا ہے جڑے لوگ اذان سن کے مسجد اندر نہیں آندے نماز واسطے، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل کردا ہے میں انہاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیاں۔ اللہ اللہ تے میرے پیغمبر فرمایا کردے سن، مینوں اگر اس چیز دا ڈر نہ ہوئے کہ گھر اندر بچے موجود نے، عورتاں موجود نے، وہ بھی نال چل جان گیاں، فرمایا بچیاں تے عورتاں دا ڈر نہ ہوئے میں بے نمازاں لوگاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیاں۔ اینی سخت وعید میرے پیغمبر نے انہاں لوگاں واسطے سنائیے جڑے جناب اذان سنتے نے تے اپنے کاروبار اندر لگے رہندے نے، اذان سنتے نے اپنی دکانداری چمکان اندر لگے رہندے نے، اذان سنتے نے اپنے کاماں کار اندر مصروف رہندے نے، جناب اپنے یاراں دے اندر گپاں شپاں اندر مصروف رہندے نے۔ میرے پیغمبر فرماتے نے میرا دل کردا ہے ایسے لوگاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیاں۔ نہ میرے بیرا نمازی بن، نمازی اگر جانا ہے تیری زندگی اچھی بن جائے، نمازی بن جا، نمازی بن جائے گا تیری ذات اچھی بن جائے گی، نمازی بن جائے گا تیرا ایمان اچھا بن جائے گا، نمازی بن جائے گا تیرا گھر اچھا بن جائے گا، نمازی بن جائے گا تیری اولاد اچھی بن جائے گی، نمازی بن جائے گا تیرا خاندان اچھا بن جائے گا، نمازی بن جائے گا تیرا معاشرہ اچھا بن جائے گا، نمازی بن جائے گا تیری دنیا اچھی بن جائے گی، نمازی بن جائے گا تیری آخرت اچھی بن جائے گی، نمازی بن جائے گا تیری قبر اچھی بن جائے گی، اور نمازی بن جائے گا تیرا حشر اچھا بن جائے گا، نمازی بن جائے گا جہنم دے کوڑوں بچ جائے گا، نمازی بن جائے گا جنت اندر داخل ہو جائے گا۔ نمازی بن، نمازی اور کیسا نمازی؟ میرے پیغمبر فرماندے نے کئی ایسے نمازی نے جنہاں دیاں نمازاں قبول ہی نہیں ہوندیاں، انہاں دیاں نمازاں دا انہوں کوئی فائدہ نہیں۔ پہلا نمازی توجہ کیجئے، میں انشاءاللہ مختصر بات کرنی ہے تاکہ بات میں مکمل ہو جائے تو انہوں سمجھا جائے۔ میرے پیغمبر فرماندے نے ایسا نمازی اذان سندا ہے، فرمایا اذان سنن تو بعد کام اندر مصروف ہو گیا، نماز ننگ گئی، جماعت ننگ گئی، بعد اندر آ کے نماز پڑھدا ہے، اس سستی کردا ہے، غفلت کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے ایسے بندی دی نماز دونوں کوئی فائدہ نہیں، کوئی فائدہ نہیں ایسی نماز دا۔ اللہ اکبر، ہاں وہ بندہ جنہوں کوئی عذر ہے ایک دن یا دو دن صرف، اللہ اکبر، مجبوری دی وجہ تو کئی مرتبہ نماز رہ جاندی ہے، وہ ایک مجبوری ہوگی، عذر ہو گیا، لیکن ایک بندہ روٹین
بنا لوے، ہر نماز ہی لیٹ پڑھنی ہے، ہر نماز ہی جماعت تو علیحدہ پڑھنی ہے۔ تے میرے پیغمبر نے فرمایا ایسیاں نمازاں دا تانوں فائدہ کوئی، ایسیاں نمازاں اللہ جلال قبول نہیں جے کردا، ایسے نمازی نوں فائدہ کوئی نہیں جے ہونا۔ میرے محترم بھائیو، اور ایسا بندہ جڑا اذان سندا ہے تے مسجد اندر آ کے نماز ادا نہیں کردا، او گھر اندر ہی نیند کے کھڑا ہو جاندا ہے، یا اپنی دکان اندر ہی نے مصلی رکھیا ہے۔ اللہ اکبر، کہندا کاروبار بڑا وسیع ہے، دکان بند کراں گا میرے گاہک خراب ہوندے نے، اوتھے ہی مصلی ڈا کے نبی پاک فرماندے نماز پڑھن لگ جاندا ہے۔ ایسے نمازی بندے دی نماز دا انہوں کوئی فائدہ نہیں، ایسیاں نمازاں اللہ قبول نہیں کردا۔ ہاں میں تینوں ایک صحابی بخاواں، میرے پیغمبر دے کولے آیا ہے، اکھاں تو نبی نہ ہے، توجہ کیجئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا ہے، ان سات عذر نبی پاک دی بارگاہ دے اندر پیش کیتے نے، 7 عذر رکھے نے نبی پاک دی بارگاہ دے اندر۔ آگے عرض کردا سونیا محبوبہ، پہلا عذر تیرے وے کہ میں اکھاں تو نبی نہ ہاں، مینوں نظر کچھ نہیں آندا، اور نبی پاک نو دوسرا عذر پیش کردا ہے اللہ اکبر، اور تیسرے نمبر تے عرض کردا سونیا میں بوڑھا ہو گیا ہاں، چوتھے نمبر تے عرض کردا سونیا میریاں ہڈیاں کمزور ہو گئیاں نے، میرے کو چلیا نہیں جاندا۔ پنجواں عذر نبی پاک نو پیش کردا ہے سونیا راستہ بڑا خراب ہے، جھاڑیاں بڑیاں آندیاں نے، کانٹے بڑے آندے نے۔ چھواں عذر نبی پاک صلی اللہ علیہ وسلم پیش کردہ ہے سونیا راستے دے اندر سانپ بچھو کیڑے مکوڑے ہوندے نے، درندے ہوندے نے جڑے مینوں نقصان پہنچاندے نے، سونیا مسجد اندر نہیں آ سکدا۔ تے نبی کریم نو 7واں عذر پیش کردا ہے سونیا مینوں لیان والا بھی کوئی نہیں مسجد دے اندر۔ 7 عذر نبی پاک دے کولے رکھے نے صحابی نے۔ اللہ اکبر، اے رحیم پیغمبر، اے نرم دل پیغمبر، اے رحمت للعالمین پیغمبر، اللہ اکبر۔ جدو نبی پاک نے دے 7 عذر سنے نا تے میرے پیغمبر نو دے تے ترس آیا، میرے پیغمبر نو ترس آیا۔ میرے پیغمبر فرماندے نے ہاں صحابیہ تو گھر اندر جا کے نماز پڑھ سکنا ہے۔ توجہ کیجئے، اے جناب صحابی اٹھ کے تر پہ آئے، انہیں ہاتھ دے اندر سوٹی پڑی ہوئی ہے، اللہ اللہ چالتا جا رہے اپنے گھر دی طرف، ہجے تھوڑا ہی دور گیا ہے تے میرے پیغمبر نے پچھوں آواز ماری ہے۔ میرے پیغمبر فرمان دینے صحابی پیچھے مڑنا، حال تسمع المؤذن فی البیت اللذی انت فیہ، اللہ اکبر۔ میرے پیغمبر فرمان دینے میرے صحابی میں نوے داسنا کیا تیرے کنہ دے اندر اذان دی آواز پیندی ہے، اذان سننا ہے کہ نہیں سننا؟ جڑی مسجد اندر اذان دیتی جاندی ہے او اذان تینوں سن دیئے؟ جی جی یا رسول اللہ مینوں اذان سن دیئے۔ تو میرے پیغمبر فرماتے نے 3 لفظ حدیث دے پیش کرنا چاہنا ماں۔ نبی پاک نے فرمایا فَأَتِهَا فَأَجِبْهَا فَحَيَّهَا لَن، نبی کریم نے فرمایا پھر تیرے تے واجب ہے، پھر تیرے تے فرض ہے، پھر تیرے تے ضروری ہے، تو مسجد اندر آ کے نماز پڑھنی ہے۔ اللہ اکبر۔ اس واسطے میرے محترم بھائیو اے نبی نا صحابی ہے، انہیں 7 عذر نبی پاک دے سامنے رکھے نے، اللہ تے میرے پیغمبر نے اجازت نہیں دیتی۔ آقا فرما دینے تینوں مسجد اندر ہی آنا پائے گا، مسجد اندر آ کے نماز ادا کرنی پائے گی۔ اس واسطے میرے محترم بھائیو نفلی نماز دی اجازت ہے وے کر دے اندر، نفل جننے مرضی پڑھو کران دے اندر، فرضی نماز مسجد اندر ادا کرنی پائے گی۔ جڑا بندہ فرضی نماز مسجد اندر ادا نہیں کردا، میرے پیغمبر فرمان دینے ایسی نماز دونوں کوئی فائدہ نہیں ہوئے گا، ایسی نماز اللہ قبول نہیں جے کرے گا۔ اللہ اکبر۔ توجہ کیجئے، دوسرا نمازی میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایسا نمازی جڑا بغیر اطمینان تو بغیر سکون تو نماز پڑھ دائے، میرے پیغمبر فرماندے نے وہ دی نماز اندر سکون کوئی نہیں، وہ دی نماز اندر اطمینان کوئی نہیں۔ اللہ اللہ جلدی جلدی آیا ہے، نماز دے اندر سکونت کوئی نہیں، نہ رکوع سکون نل کر دائے، نہ قیام سکون نل کر دائے، نہ سجدہ سکون نل کر دائے، نہ تشہد سکون
سکون نال کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جلدی جلدی نماز پڑھدا ہے، ایسی نماز دا بھی انہوں فائدہ کوئی نہیں ہوئے گا، ایسی نماز بھی نمازی نوں فائدہ نہیں دے گی، اللہ ایسی نماز بھی قبول نہیں کرے گا۔ توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ایک صحابی ہے تے مسجد نبی دے کونے دے اندر نماز پیا پڑھدا ہے۔ سیدنا ابو ہریرہ بیان کر دینے انہیں نماز پڑھی ہے، نماز پڑھ کے تے نبی کریم نو سلام کر کے باہر نکل لگیا تے میرے پیغمبر فرمان دینے ارجی فصلی فإنک لم تسلی، او میرے صحابی واپس آ، نماز پڑھ، تو ہجے نماز نہیں پڑھی۔ اللہ اکبر، اس صحابی نے پھر نماز ادا کی دیے۔ توجہ کرے جے توجہ، اسی بھی نمازاں پڑھنے اے صحابی نے نماز ادا کی دیئے۔ اللہ دوسری مرتبہ نماز پڑھ کے تے پھر مسجد وچوں باہر جان لگے ہے۔ میرے پیغمبر نے آواز ماری ارجی فصلی فإنک لم تسلی، اور میرے صحابی واپس آنا، نماز پڑھ تو نماز نہیں پڑھی۔ تیسری مرتبہ صحابی کہندا ہے میں پھر نماز پڑھیے، نماز پڑھ کے جان لگی آواں تے نبی کریم نے پیچھوں مینوں آواز ماریے ارجی فصلی فإنک لم تسلی، اور واپس آ میرے صحابی، نماز پڑھنا تو نماز نہیں پڑھی۔ اللہ اکبر، 16 چک دے رہنے والے مینوں یقین نال دسیا جے کیا اس صحابی نے نماز پڑھی کہ نہیں پڑھی؟ نماز پڑھی، نبی پاک دے سامنے پڑھی، نبی پاک انہوں ویکھ دے پہچان، اس صحابی نے نماز پڑھی ہے، لیکن نبی پاک فرماندے نے تو نماز نہیں پڑھی۔ عرض کردہ سونیا محبوبہ والذی بعثک بالحق فما احسن غیرہ فعلمنی، سونیا اس تو زیادہ خوبصورت، اس تو زیادہ حسن والی نماز مینوں آندی کوئی نہیں، مینوں تے ایویں دی نماز ہی آندی ہے، میں تے ایویں دی نماز ہی پڑھنا پیاواں۔ اللہ اکبر، تے سونیا محبوبہ مینوں سکھاؤ نا نماز کیویں پڑھی دیے، سونیا مینوں دسو نا نماز کیویں پڑھنی ہے۔ میں تے تواڈے سامنے نماز 3 مرتبہ پڑھی ہے، سونیا تسی مینوں آکھیا ہے تو نماز نہیں پڑھی، اللہ سونیا مینوں سکھاؤ نا نماز کیویں پڑھنی ہے۔ اللہ اکبر، 16 چک دے رہنے والے جڑی گل میں تینوں سمجھانا چاہنا وا، یہی گل نبی پاک نے اپنے صحابی نو سمجھائیے۔ میرے پیغمبر نے جڑی اہم گل سمجھائی جڑی میں سمجھانا چاہنا، میرے پیغمبر نے فرمایا او میرے صحابی تیری ساری نماز ٹھیک ہے، لیکن تیری نماز اندر اطمینان کوئی نہیں، تیری نماز اندر سکون کوئی نہیں۔ اللہ اکبر، نبی پاک فرماتے ہیں تو قیام کرنا ہے تے قیام بھی جلدی جلدی کرنا ہے، تو رکوع کرنا ہے، رکوع بھی جلدی جلدی کرنا ہے، سجدہ کرنا ہے تے سجدے اندر بھی بڑی جلدی کرنا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اپنے قیام اندر سکون پیدا کر، اپنے قیام اندر اطمینان پیدا کر، اپنے رکوع دی اندر سکون تے اطمینان پیدا کر، اور نبی پاک نے فرمایا سجدے اندر اطمینان پیدا کر، اپنے تشہد دے اندر اطمینان پیدا کر۔ جدوں تیری نماز اندر سکون آ جائے گا پھر اللہ ذوالجلال تیری نماز نو قبول فرما لین گے۔ جنی دیر تک تیری نماز اندر اطمینان نہیں، اور جنی دیر تک تیری نماز اندر سکون نہیں، انی دیر تک رب تیری نماز قبول نہیں جے کرے گا، اے نماز تینوں فائدہ نہیں دے گی۔ اللہ اکبر، جڑے بندے کہندے نے، جڑے نوجوان کہندے نے، جڑیاں میریاں ماما بہناں کہندیاں نے اسی نماز بھی پڑھنے سانوں سکون نہیں ملدا، اسی نماز بھی پڑھنے دل نو تسکین نہیں جے ملدی۔ آج اس فقیر دا جملہ نوٹ کر کے لے جاؤ، اور جنہاں نو نماز پڑھن نال سکون نہیں جے ملدا، میں انہاں نو پیغام دینا چاہنا وا تسی سکون نال نماز پڑھیا کرو۔ جنہاں نو نماز پڑھن نال سکون نہیں ملدا انہاں نو میرا مشورہ ہے کہ وہ سکون دے نال نماز پڑھن۔ جدو نماز اندر سکون آئے گا نا پھر تیرے دل نو اللہ پاک سکینت عطا فرمائے گا، پھر تیرا دل مطمئن ہوئے گا۔ نماز اندر اطمینان ختم ہو گیا، اللہ پاک نے تیری زندگی دا اطمینان، تیری زندگی دا سکون چھین لیا۔ تو نماز دا سکون خراب کیتا،
اللہ نے تیری زندگی دا سکون خراب کر چھڑیا، تو نماز وچ اطمینان ختم کیتا، اللہ نے تیری زندگی جو اطمینان چک لیا۔ آئیے میرے محترم بھائیو، نمازاں بھی پڑھ دے رہیے تے نمازاں دا فائدہ بھی کوئی نہ ہوئے۔ والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ فرمایا وہ لوگ جڑے اللہ دی کتاب نو مضبوطی دے نال پکڑ دینے اور نماز قائم کر دینے، اللہ فرما دینے انا لا نضیع اجر المصلحین، فرمایا اسی اصلاح کرن والے لوگاں دا کدے بھی اجر ضائع نہیں کرانگے۔ اللہ کو اکبر، اصلاح کرو اپنی، اصلاح کرو اپنے بھائیاں دی، اصلاح کرو اپنے پتراں دی، اصلاح کرو اپنی اولاد دی، اصلاح کرو اپنے اہل و عیال دی۔ اللہ کو اکبر۔ میرے محترم بھائیو، کنے کنے سال گزر گئے نے، اوہی رٹیاں رٹائیاں نمازاں ساڑیاں نے۔ اس واسطے میرے محترم اطمینان پیدا کرو نماز دے اندر۔ تیسرا بندہ میرے پیغمبر فرمان دینے، ایسا بندہ جیدی نماز دے اندر ریاکاریے، جیدی نماز دے اندر ریاکاریے دکھاوائے، نبی پاک فرمان دینے یراؤن الناس ولا یذکرون اللہ الا قلیلا۔ فرمایا او لوگ جڑے دکھاوے دیاں نمازاں پڑھ دینے، لوگاں نو دکھان واسطے نماز پڑھ دینے، ولا یذکرون اللہ الا قلیلا۔ فرمایا وہ اللہ دا تھوڑا ہی ذکر کر دینے، زیادہ ذکر نہیں کر دے۔ توجہ کرے جے میں تانوں گل سمجھانا چاہنا وا۔ فرمایا ایسے نمازی، فرمایا جدوں لوگاں دے سامنے نماز پڑھ دینے، انہاں دا قیام بڑا خوبصورت، انہاں دا رکوع بڑا خوبصورت، انہاں دا سجدہ بڑا پیارا ہے، سجدے لمبے لمبے کردا ہے، قیام لمبے لمبے کردا ہے، کیونکہ انہوں لوگ ویکھدے پے نے، انہوں دے نمازی دوست ویکھدے پے نے، انہوں دے رشتہ دار تے محلے دار ویکھدے پے نے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر فرماندے نے لوگاں نو ویکھ کے قیام لمبا کر دے وے، رکوع لمبا کر دے وے، ریاکاری والی نماز ہے، یہ دکھاوے والی نماز ہے، تے ایسی نماز اللہ قبول نہیں جے کردا۔ تے فرمایا جدوں کلا نماز پڑھدا ہے، یہ گل بڑی سننے والی ہے، کلا نماز پہ پڑھدا ہے، اینو رب تو سوا اور کوئی نہیں ویکھدا پیا۔ فرمایا ہن ویکھدا کوئی نہیں، ہن قیام بھی جلدی جلدی، ہن رکوع بھی جلدی جلدی، ہن سجدہ بھی جلدی جلدی، ہن تشہد بھی جلدی جلدی پڑھدا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اے بندہ ریاکار ہے، اے بندہ دکھاوے دی نماز پڑھدا ہے، ایسے نمازی دی اللہ ذوالجلال کدے بھی نماز قبول نہیں جے کر دے۔ اللہ اکبر۔ اس واسطے میرے محترم بھائیو، اسی اپنے دل وچوں ریاکاری ختم کریے، دکھلاوے والا عمل ختم کریے۔ اور میرے پیغمبر نے فرمایا من صلی یرائی فقد اشرک باللہ۔ فرمایا جن نے لوگاں نو دکھان واسطے نماز پڑھی، انہیں اللہ دے نال شرک کیتا ہے۔ من صلی یرائی فقد اشرک باللہ، جن نے لوگاں نو دکھان واسطے نماز پڑھی، انہیں رب دے نال شرک کیتا ہے۔ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، مشرک بندے تے رب نے ویسے ہی جنت نو حرام کر دیتا ہے۔ اس واسطے آئیے نمازاں اللہ دی رضا دی خاطر، اللہ دی خوشنودی دی خاطر، اللہ دے کولوں ڈر کے نماز، ریاکاری تو بچ جائیے۔ الذین یراؤن، الذین یراؤن، ایسے لوگ جڑے دکھاوا کر دینے، ریاکاری کر دینے۔ فویل للمصلین، فرمایا ایسے لوگاں واسطے میں جہنم دا ایک گڑا جدا نام ویل ہے، او انہاں نمازیاں واسطے تیار کیتا ہے، جڑے جناب دکھاوے تے ریاکاری واسطے نمازاں پڑھ دینے، انہاں واسطے تباہی ہے، انہاں واسطے ویل ہے، انہاں واسطے ہلاکت ہے۔ اگر ہلاکت
हलाकत दे कोलों बचना चाहते हो, आओ मेरे मोहतरम भाइयों अपनियां नमाज़ां रियाकारी तो बचा लईए ते दिखावे तो बचा लईए। मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर फरमांदे ने ऐसा बंदा जड़ा नमाज अंदर गफलत करदा है, सुस्त नमाजी है, सुस्त नमाजी। व इज़ा कामू इलस्सलाति कामू कुसाला युराऊनन्नासा वला यज़कुरूनल्लाह इल्ला कलीला। फरमाया नमाज विच खड़ा है लेकिन सुस्ती छाई हुई, नमाज विच खड़ा है दिल दिमाग के अंदर दुनिया चलती पई है, नमाज अंदर खड़ा है दिल दिमाग अंदर कारोबार चलता पिया है, नमाज अंदर खड़ा है दिलो दिमाग अंदर इहदे कारोबार का हिसाब किताब चल रहा है, नमाज अंदर खड़ा है। नबी पाक फरमांदे ने इहदा दिल दिमाग दुनिया दियां रंगीनियां अंदर खुबिया होया है। वा इज़ा कामू इलस्सलाती कामू कुसाला युराऊनन्नासा वला यज़कुरूनल्लाह इल्ला कलीला। फरमाया ए ओ नमाज़िए जिहदे जड़ा नमाज अंदर सुस्ती करदा है, जड़ा नमाज दे अंदर गफलत करदा है, ए अल्लाह दा जिक्र भी पूरा नहीं करदा नमाज दे अंदर। अल्लाहु अकबर नमाज हो रही हुंदी है, इनू पता ही कोई नहीं किहड़ी सूरत तलावत हो रही है, इनू पता ही कोई नहीं कुरान दा किहड़ा मुकाम तिलावत कीता जा रहा है। अल्लाहु अकबर सुस्ती दा शिकार हो जाता है नमाज दे अंदर और अल्लाह दा जिक्र भी पूरा नहीं करता। और मेरे पैगंबर ने ऐसे बंदे दे बारे अंदर फरमाया ओ बंदा गाफल है, ओ बंदा मुनाफिक है। इथों तक नबी पाक ने फरमाया ओ बंदा मुनाफिक है जिदा दिल दिमाग दुनिया दियां नगीनियां अंदर लग्या होवे ते बंदा खुद नमाज अंदर खड़ा होवे। अल्लाहु अकबर मेरे पैगंबर फरमांदे ने बंदा मुनाफिक है, आया रब दी मुलाकात वास्ते वे एदे ज़हन दे अंदर दुनिया दियां रंगीनियां चलदियां पईयां ने, इस तो वड्डा मुनाफिक है ही कोई नहीं। अल्लाह अकबर मेरे मोहतरम भाइयों जिस काम वास्ते आए हैं दिल भी उस तरफ उस काम की तरफ होए तो फिर फायदा है। साडा जिस्म ते मस्जिद अंदर है, साडे ख्यालात साडा दिल दिमाग कारोबार अंदर है। असी कारोबार का हिसाब ही करते रहने। एक बारी सब नमाज पढ़ा रहे ने तो नमाज भूल गई, उन्होंने एक रकत ना घट पढ़ा छड़ी। सारे नमाजी किसी ने थोड़ा थोड़ा बोले भी यार कारी साहब तुसी एक रकत घट पढ़ाई है, कारी साहब कहन मैं पूरी पढ़ाई, एक नमाजी विचों ज्यादा बोले, वो कहे मेरे को दलील है तुसी एक रकत घट पढ़ाई है। उन्हें आख्या तेरे को किहड़ी दलील है? उन्हें आख्या मेरिया 4 दुकानां ने ते अज मेरी एक दुकान का हिसाब रह गया, हजे तो तिना दुकानों का हिसाब होया, 3 दुकानों का हिसाब होया, हजे तो मेरी एक दुकान रह गई, उसका हिसाब रह गया। इस वास्ते तो साबित होया तुसीं 3 रकतां पढ़ाइयां ने। साड़ियां नमाज़ां ते इवें दियां ने, खड़े नमाज अंदर आ, साड़ा दिल दिमाग कारोबार अंदर है। आइए अपना दिल दिमाग भी नमाज अंदर लगाइए, फिर नमाज कबूल है। ये तो जिस्म खड़ा है, दिल तेरा ते दुनिया अंदर, तेरा दिमाग ते दुनिया अंदर है। ये जिस्म नूं की करना है? ओ दिल ला रब दे नाल, दिलो नमाजी बन दिलो। अल्लाहु अकबर तवज्जो कीजिए मेरे मोहतरम भाइयों, नमाज पढ़नी है, जरूरी पढ़नी है, लेकिन नबी पाक दे दसे हुए तरीके दे मुताबिक पढ़नी है। सुस्ती ते काहली दा शिकार नहीं जिउणा। जिहड़े लोग अपनी सलाह करते हैं उन्हां दा अजर जाया नहीं होना। जिहड़े सुन के भी नमाज का तरीका जान के भी समझ के भी उहदे बावजूद ऐसियां चीज़ां मैं दसियां ने उहदे अंदर सुस्ती करते हैं, ऐसियां नमाज़ां उन्होंने फायदा नहीं देणगियां। एक वो बंदा जिन्होंने हजे पता नहीं
چلو تے غفلت اندر پڑھدا پیا انہوں نہیں پتا سانو پتا ہون دے باوجود ساڑیاں بس اوہی نمازاں جتھے اسی لگے ہیں بس اوتھے ہی لگے ہیں اسی ٹاس تو ماس نہیں ہوندے توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک فرماندے نے 5ویں نمبر تیوں بندہ جڑا نماز دا چور بندہ ہے اللہ اکبر نماز دی چوری کرنے والا بندہ نبی پاک فرماندے نے ایسے بندہ اللہ جلال نو پسند نہیں تے سب تو برا چور سب تو گندا چور اللہ جلال دیاں نظران دے اندر او چورے جڑا نماز دی چوری کردہ ہے اللہ اکبر صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ کیڑا بندہ فرمایا کیڑا نمازی ہے جڑا نماز دا چور ہو سکتا ہے نماز دی چوری کی چوری ہوندی ہے نبی پاک فرماندے نے نماز دا چور ہو بندہ ہے جڑا سجدے دیاں دعاواں پوریاں نہیں پڑھدا رکوع دی تسبیحاں پوریاں نہیں پڑھدا قیام اندر کھڑے ہو کے فرمایا قیام ٹھیک طریقے دے نال نہیں کردا اللہ سورہ فاتحہ صحیح طریقے نال نہیں پڑھدا اللہ نبی پاک فرماتے نے یہ نماز دا چور ہے تے دنیا دا سب تو بدترین چور ہے فرمایا سب تو برا چور ہے اللہ دیاں نظراں دے اندر فرمایا اسرق الناس الذی یسرق صلاتہ لا یتم رکوعها ولا سجودہ نبی پاک فرماتے نے لوگاں دے وچوں سب تو برا ترین چور ہووے فرمایا جڑا بندہ نماز دی چوری کردا ہے نماز دی چوری اے نہ رکوع صحیح طریقے دے نال نہ رکوع دیاں تسبیحاں پوریاں پڑھنیاں او دے اندر بھی جناب سستی کرنی کالی پھر سجدے دی حالت اندر سجدہ بھی صحیح طریقے دے نال نہیں کردا میرے پیغمبر فرماندے نے اے جڑا چور ہے اے سب تو برا ترین چور ہے تے اے نماز دا چور ہے جڑا نماز دی چوری کردہ ہے نا فرمایا او بندہ پاویں لکھ نمازاں پڑھے او دی ایک بھی قبول نہیں تسبیحاں ہی پوریاں نہیں پڑھدا کئیاں بندیاں دی خدا دی قسم نماز دیکھ کے انہاں تے افسوس ہوندا ہے بھی نماز دا ٹائم کڈ کے بھی آیا ہے پھر بھی جلدی جلدی رکوع جلدی جلدی سجدہ اطمینان ہی کوئی نہیں اطمینان پیدا کرو اپنی نمازاں دی اندر میرے محترم بھائیو جدوں ساڑیاں نماز والیاں اے چوریاں غفلتاں سستیاں دور ہون گیاں پھر ساڑی نماز قبول ہوئے گی ایک حدیث اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑی سخت وعید فرمائی نبی پاک فرماتے نے ایک بندہ آکے نماز واسطے کھڑا ہوندا ہے لا یتم رکوعہ ولا ینقر فی سجودہ وہو یصلی اور فرمایا دوسری بات ہے کہ نبی پاک نے فرمایا جی میں بندہ جلدی جلدی نماز پڑھدا ہے انہیں میرے تے نازل ہونے والی شریعت دا انکار کیتا ہے اس واسطے تیریاں 40 سالاں دیاں نمازاں ضائع تے بیکار نہیں فتویٰ میرا نہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث ہے نبی کریم فرمان دینا بندہ نماز جلدی جلدی پڑھدا ہے نہ او دے مفہوم تے غور کردا ہے اصل بات یہ نہ سانو نماز دا ترجمہ آندا ہے نہ سانو نماز دا مفہوم آندا ہے اسی جلدی جلدی نماز پڑھ کے تائیوں تے چلے جانے ہاں اللہ دی قسمیں اگر سانو نماز دا ترجمہ آندا ہوئے اگر سانو نماز دا مفہوم آندا ہوئے نا پھر ساڑی نماز اندر اطمینان آ جائے سکون آ جائے اللہ اکبر ہسی پھر نماز بڑی خشوع خضوع والی پڑھیے دل لگا کے نماز پڑھیے میں حدیث پاک اندر پڑھے آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نماز دے بارے صحابہ بیان کر دینے اسی نبی پاک دی نماز ویکھیے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہنج کر کے نماز نیت لیندے آپ اتنا نماز اندر مغلون دے آپ اتنا نماز اندر خوب جام دے اللہ اکبر بعض اوقات نبی کریم دے سینے دے وچوں ایویں آوازاں لگ جاندیاں جویں جناب ہڈیاں چولہے تے ابالے کھاندیے اللہ اتنا خشوع خضوع نبی پاک دی نماز دے اندر انشاءاللہ کتے موقع ہویا نا انشاءاللہ اس موضوع تے بھی جمعہ پڑھاواں گے نماز دے اندر خشوع خضوع ایک تفصیلی موضوع ہے نبی پاک دے صحابہ بھی بڑے خشوع خضوع دے نال نمازاں ادا کریا کر دے او میرے محترم بھائیو اج ساڈے دل وچوں کاروبار نکلے گا تے خشوع خضوع آئے گا دنیا دیاں رگینیاں ساڑے دل و دماغ وچوں نکل گیاں پھر ساڑیاں نماز دا اندر خشوع خضوع آئے گا
ساڑھے دل و دماغ دے اندروں دکانداری دا حساب و کتاب نکلے گا، پھر ساڑیاں نماز دا اندر خشوع خضوع آئے گا۔ اللہ اکبر، اسی تے الجھے پے ہیں دنیا داری دے اندر، اسی تے الجھے پے ہیں پیسے دے اندر، اسی تے الجھے پے ہیں عہدیاں دے اندر، اسی تے الجھے پے ہیں دنیا دے معاملات دے اندر۔ جدوں اے الجھنا تیرے دل و دماغ وچوں نکل گیاں نا، پھر تیرے دل دماغ اندر خشوع خضوع آئے گا، پھر تیرا دل نماز دے اندر لگے گا۔ اللہ اکبر، او میرے محترم بھائیو، چاہندے ہو دکھاں تو نجات مل جائے، اور چاہندے ہو اللہ سو جلال زندگی دے غم ختم کر دے وے، دنیا دیاں ٹینشن تے ڈپریشن دے جو شکار لوگ نے اے سارا کچھ ختم ہو جائے۔ او نماز سکون دے نال پڑھنا، نماز اطمینان دے نال پڑھنا، او یار نماز نو دل لگا کے ادا کرنا شروع کر دے، میرا رب تیری زندگی دے سارے معاملات ٹھیک کر دے گا۔ اور جدن تیری نماز ٹھیک ہو جائے گی، تیری زندگی دے سارے اعمال ٹھیک ہو جان گے، اور جدن تیری نماز درست ہو جائے گی، تیری زندگی دے سارے اعمال درست ہو جان گے۔ اج ساڈے اعمال اس واسطے بگڑ گئے نے، اج دنیا دے معاملات ساڈے اس واسطے بگڑے ہوئے نے کہ اسی نماز نو بگاڑ کے رکھ چھڑے آئے۔ حدیث اندر آندا ہے جدوں بندہ ایویں دی نماز پڑھ دینا جلدی والی نماز، اللہ اکبر، اے نماز اللہ پاک دی بارگاہ اندر جا کے کہندی ہے اللہ سونیا جویں اس بندے نے مینوں خراب کیتا ہے اللہ تو اس بندے نو خراب کر دے، اللہ سونیا جویں نے مینوں ٹکڑے ٹکڑے کیتا ہے اللہ تو اس بندے نو تباہ و برباد کر دے۔ اے نماز بندے واسطے وبال جان بن جاندی ہے جڑی نماز جلدی جلدی پڑھی جائے۔ اللہ اکبر، اس واسطے میرے محترم بھائیو، اور ستواں بندہ ہووے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نمازاں بھی پڑھدا ہے لیکن فحاشی تو دور نہیں رہندا، نمازاں بھی پڑھدا ہے تے فحاشی بھی ویکھدا ہے، نمازاں بھی پڑھدا ہے گانے بھی سندا ہے، نمازاں بھی پڑھدا ہے ڈرامے بھی ویکھدا ہے، نمازاں بھی پڑھدا ہے فلماں بھی ویکھدا ہے، نمازاں بھی پڑھدا ہے۔ نبی کریم نے فرمایا فحاشی تو دور رہن دی کوشش نہیں کردا، ایسے بندے نو او دی نماز فائدہ دیندی نہیں۔ شیطان نے کی آکھیا سی اللہ میں تیرے بندیاں نو گمراہ کراں گا، چیلنج کیتا اللہ نے، اللہ نو شیطان نے۔ ہن میں ایک گل اینڈ تے کر لگے، آخری بات گل ختم کریے۔ شیطان نے کی چیلنج کیتا اللہ میں تیرے بندیاں نو گمراہ کراں گا، اللہ نے فرمایا الا عبادک منہم المخلصین، او تو چوٹی دا زور لا رہا جڑے مخلص ہون گے، جڑے مخلص ہون گے، جڑے مخلص ہون گے، منافق نہیں مخلص، جڑے مخلص ہون گے فرمایا وہ تیرے چانسے اندر نہیں ہون گے، تیرے وسوسے اندر نہیں ہون گے۔ میں توجہ کرے جے فتوہ نہیں، غور کرے ہر بندہ، ہر نوجوان، ہر میرا محترم بھائی، اللہ دی قسمیں کڈے ہاں نوجوان یہ موبائل اپنا تے چیک کراؤ موبائل اپنا سجدے اندر پیا ہے، توجہ کرنا۔ ہن شیطان رب نو کی کہندا ہے سجدے اندر پیا ہے، رکوع کردا پیا ہے، قیام کردا پیا ہے۔ اللہ فرماندے نے ویکھو شیطانہ میرا بندہ نماز پیا پڑھدا ہے، میرا بندہ سجدہ پیا کردا ہے، میرا بندہ رکوع پیا کردا ہے، تے پتہ جے شیطان کے کہندا اللہ پاویں نماز پڑھدا ہے دے موبائل اندر سارے کام میرے والے نے، پاویں نماز پڑھدا کام سارے میرے والے نے۔ ایسی نماز دا کی فائدہ کہ نمازاں پڑھ کے بھی کام شیطانہ والے کرنے۔ ہو میرے محترم بھائیو، شیطانہ والے کم تو باز آواں گے تے پھر ساڑیاں نمازاں دا فائدہ ہے۔ ایتھوں بندہ نماز پڑھ کے جائے اتھے کنج ٹوٹیاں لا کے گانا سندا ہے، نماز تو گئی۔ حاکم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ میرے محترم بھائیو نماز تے بندے نو فحاشی تو روک دیئے، بے حیائی دے کماں تو روک دیئے، اللہ اکبر، گناہاں تو روک دیئے۔ نماز جی دی نماز نو گناہاں تو نہ روک سکے، فحاشی تو نہ روک سکے، اللہ اکبر۔ ایسے نمازی دی نماز دا کوئی فائدہ نہیں، مار دے رہا ٹکراں ساری زندگی مار دے رہا۔ اس واسطے میرے محترم بھائیو چاہنے ہیں نماز دا فائدہ ہوئے، اس فحاشی دے کولوں بھی بچنا پے گا، اس ریانی دے کولوں بھی بچنا پے گا، گانے تے فلماں تے ڈرامیاں دے کولوں بھی پرہیز کرنا پے گا۔ ایک بندہ ذہن بنا کے آندا ہے چلو کوئی گل نہیں گانا سن لینا وا، جا کے
کے سر پاڑی لینی ہے اللہ گناہ معاف کر دے گا۔ اس ارادے نال نبی پاک نے فرمایا اللہ گناہ نہیں جے معاف کردا، اللہ اس ارادے والی توبہ قبول نہیں جے کردا، اس واسطے اریانی تو دور ہو جائیے، آئیے فحاشی تو دور ہو جائیے، اگر چاہنے ہیں ساڈیاں نمازاں قبول ہو جاون۔ اللہ اکبر۔ آئیے میرے محترم بھائیو، نمازی بھی بنیے تے نمازی بھی سونے نمازی بنیے، نمازی بھی ایسے بنیے جڑے نمازی اللہ ذو جلال نو پسند نے۔ اللہ اکبر۔ ایسے نمازی نہ بنو جنہ نمازاں تو میرا رب نفرت کردا ہے، جنہ نمازاں نو ویکھ کے میرے رب نو غصہ آندا ہے۔ اللہ ذو جلال سانو سونیاں نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک فرماندے نے دو نمازاں میری امتیاں تے بھاری ہون گیاں، دو نمازاں عشاء اور فجر۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ عشاء اور فجر نہ پڑھے، نبی پاک نے فرمایا وہ بندہ منافق ہے۔ جڑا بندہ دو نمازاں نہیں پڑھدا، صبح فجر دی نماز اور رات نو عشاء دی نماز نہیں پڑھدا، وہ بندہ منافق ہے۔ اس واسطے نفاق ختم کرنا چاہنے ہاں تو آ جائیے رب دے سچے نمازی بن جائیے، سونے نمازی بن جائیے، ستھرے نمازی بن جائیے۔ ستھرا نمازی ہوئے جڑا نماز ستھری کر کے پڑھے، سونا نمازی ہوئے جڑا نماز سونی کر کے پڑھے، احسن نمازی ہوئے جڑا نماز احسن طریقے نال ادا کردا ہے۔ اللہ اکبر۔ آئیے میرے محترم بھائیو، میرے پیغمبر نے کی فرمایا، آئیے توجہ کیجیے آخری گل۔ میرے پیغمبر فرماندے نے دنیا کائنات دے لوگ جڑا بندہ 5 نمازاں مسجد اندر پڑھدا ہے، جی میں میل کچھ ہے تو کپڑا صاف کر دیتا جاندہ ہے، اللہ ذوالجلال اس نمازی بندے نوی گناہاں تو اہم صاف کر دیندہ ہے۔ نماز اسی انشاءاللہ گناہاں تو صاف ہونا ہے نا انشاءاللہ۔ تو آئیے میرے محترم بھائیو پھر نمازاں ٹھیک کر لئیے انشاءاللہ العزیز۔ میرا رب ساڑے دنیا دے سارے معاملات بھی ٹھیک کر دے گا اور سانو گناہاں تو بھی اللہ ذوالجلال پاک اور صاف کر دے گا۔ اللہ ذوالجلال دی حضور دعا ہے